بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی میرے ویراں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، دوستاں نوں، بھیناں نوں تے ویکھن آلیاں نوں، چاہن آلیاں نوں۔ تے امید کرنے آں کہ تسی سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسی وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ۔ تے اج دے ولاگ دے وچ نا بہت مزہ آن والا اے تہانوں وی، سانوں وی۔ تے اج اسی جا رہے آں الحمدللہ گوجرانوالے ادارۃ المصطفیٰ عالمی مبلغ اسلام رضا ثاقب مصطفائی دامت برکاتہم العالیہ دے مدرسے چ۔ اوتھے اجتماع اے تے مرکز چ، ٹھیک اے جی۔ تے اسی جا رہے آں جی اوتھے، تے تسی رہنا ساڈے نال نال۔ تے ایہدے توں پہلاں کہ اسی اپنے سفر دا آغاز کریے تے تہانوں جناب وکھائیے مدرسہ تے اوتھے اجتماع، تے سب توں پہلاں نا تسی ساڈے چینل نوں سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو اپنے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ تے تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے سانوں، ٹھیک اے جی۔ تے ہن اسی گڈی چ الحمدللہ بہہ گئے آں تے جناب چلے آں جی گوجرانوالے، تے تہاڈیاں دعاواں نال۔ تے انشاءاللہ اوتھے پہنچ کے باقی گل کرنے آں تہاڈے نال، نالے تہانوں وکھانے آں اجتماع، ٹھیک اے جی۔ چلو جی۔ لو جی، اسیں ہن آ گئے آں اپنے ٹاؤن چ، جناب امتیاز بھائی دی نرسری چ۔ اوہناں نوں وی چکنا نا اوتھوں۔ تے جناب اوہ آ رہے نیں، بڑا قیمتی ٹائم کڈھایا اوہناں دا اپنے قیمتی ٹائم چ تھوڑا جیہا ساڈے واسطے کہ ساڈے واسطے تھوڑا جیہا ٹائم کڈھو۔ تے آ گئے نیں حضرت صاحب، ایہہ نیں جی اپنا امتیاز بھائی۔ ٹھیک اے جی۔ السلام علیکم۔ تے جناب ایہناں نوں وی اسیں نال لے کے جانا اے، ٹھیک اے جی، کیونکہ ایہناں نال محبت اے، ایہناں توں بغیر تے اسیں ہلدے نہیں جے۔ جس طرح تہاڈے نال محبت اے تے تہاڈی ساڈے نال محبت اے۔ تے ہن چلیے، لیٹ ہون ڈئے آں، ڈرائیور ساڈا پیا دا تنگ۔ لو جی، الحمدللہ گڈی چ بہہ گئے نیں سارے ہی بھائی۔ موبائل نہیں۔ تے جناب سفر ساڈا ہو گیا سٹارٹ الحمدللہ۔ تے چلیے جناب، ہن جا رہے آں اسیں تے تسی رہنا ساڈے نال نال تے سارے منظر چیک کرنے نیں، ٹھیک اے جی۔ ساڈی روٹین، پھرنا ٹرنا، آوارہ گردی، تے ٹھیک اے فیر، چلو جی۔ آ سرکار مینوں نا ایہہ تحفہ ملیا جی ایہناں نوں، گفٹ۔ تے کھول دے تہاڈے سامنے۔ کاہدا گفٹ ملیا جی؟ مینوں کی پتا جی، ایہناں نے محبت دا اظہار کیتا ساڈے بابو ہوراں نے۔ کھول کے وکھان لگے نیں تہانوں گفٹ جیہڑا امتیاز بھائی نوں ملیا جی۔ ماشاءاللہ۔ مینوں ایہہ جی پتا نہیں جی کی باؤ ہوراں نے دتا اے۔ ساڈے باؤ ہوری نیں، ساڈے نال پیار کردے نیں، بھائی نیں ساڈے۔ کیا بات اے جی، کیا ایہناں نے تے جناب کمال ای کر دتا۔ خوشی، اللہ خیر و عافیت رکھے تے دل خوش خوش ہو جاندا اے۔ تحفہ تے اک پھل دا ہی بڑا ہوندا اے تے آہ تے ڈبی چ پیک سودا اے تے چنگا ہی ہونا نا۔ چنگے بندے کول چنگیاں چیزاں۔ آہ، ایہہ وی ڈبی، ڈبی دے وچ ڈبی جی۔ تحفہ جیہڑا نا اوہدی پیکنگ بڑی ہوندی اے۔ اور ویکھیو، آہ ویکھو، پہلاں تے میں آہ شاپر لایا، فیر میں آہ شاپر لایا، ہیں؟ کیا بات اے، کیا بات اے، کیا بات اے جی۔ سجے ہتھ نال کھولیے۔ آہ کھولو، کھولو۔ اوہ ہو ہو ہو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ کی اے باؤ جی؟ ایہہ ولاگنگ سٹک تہاڈے واسطے۔ کمال، دل خوش کر چھڈیا جناب باؤ ہوراں نے۔ اللہ پاک ایہناں دے رزق چ برکتاں پائے۔ آمین۔ اوہ، میں تے سمان نہیں ڈیا، پھولے پھولے جیہنوں آہندے نیں، ہاں۔ اوہ والا۔ تے ایہہ، اچھا، ایہہ جی بجلی دی چلدی اے؟ ایہہ جی چارجنگ کرن واسطے اے، ایہہ لائٹ بلن واسطے، یعنی کہ ایہنوں کرنا تسی چارجنگ چارجر نال۔ جاچ سکھاں گا جی ایہناں کول ویہلے ٹائم تے اگوں وی ایہناں نے ولاگ بنانا ہونا، سارا ولاگ میرے تے نہ کتے بن جائے۔ ہاں۔ تے میں ایہناں کول جاچ جوچ سکھ لاں گا، دیسی جیہا بندہ۔ ٹنگ لینے ایہدے تے۔ موبائل تے ٹنگ کے دسو نا ساڈے ویوراں نوں۔ اچھا، اچھا، اچھا۔ کڈھو، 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 کڈھو۔ ایہہ لوز کرنا تسی۔ ٹھیک۔ ایہہ تسی یعنی کہ ایہنوں لوز کر کے نا، ہاں۔ فیر جتھے کو ایہدی سیٹنگ کرنی اے تسی، جتھے کو سیٹنگ کرنی اے، اوتھوں جناب ایہنوں ٹائٹ کر لینا سیٹنگ کر کے، ٹھیک اے جی۔ ایہہ جی ساڈی ہو گئی ونگر ریڈی۔ ایہنوں آہندے کی اے؟ تسی جے کوئی مینوں پچھ لے کی اے؟ Vlogging stick. Vlogging stick. Vlogging stick جی، میں وی اک ولاگر ہاں جناب، تے مینوں ملیا تحفہ۔ تے کیا بات ہے، آہ میری اک ہتھوں کم ودھ ہو گیا۔ اللہ پاک ایہناں دے رزق چ برکتاں پائے۔ آمین۔ تے اللہ پاک ایہناں تے رحمتاں تے فضل کرے تے مینوں ہنڈانا تے نمک حلالی والا کم کرن دی کوئی توفیق دے رب سوہنا۔ آمین، آمین۔ تسیں وی دعا کریو سجنو، مترو، بیلیو، آہ یاری یارانہ جیہڑا نا، ایہہ نبھدا ہی رہے۔ آمین، آمین۔ ایہہ اسیں اک دوجے دے جنازیاں تک نال رہیے، آخرت دے ساتھی بنیے اسیں۔ آمین۔ ساڈے حق اندر دعا کریو۔ آمین۔ ٹھیک ہے۔ لو جی، الحمدللہ اسیں جناب گوجرانوالے دی دھرتی تے پیر رکھ چھڑیا تے جناب جا رہے آں ہن عدالت المصطفیٰ۔ تے جناب ایہہ بہت رش ہے، عوام، کیا بات ہے، ماشاءاللہ، سیکورٹی تے عوام دا بڑا ہجوم ہے جی ماشاءاللہ۔ تے اسیں جا رہے آں الحمدللہ ہن گوجرانوالہ، اوتھے جناب جانے آں عدالت المصطفیٰ تے مزید تہانوں اوہدیاں جھلکیاں وی وکھانے آں انشاءاللہ۔ اسیں بالکل نزدیک آ گئے آں الحمدللہ۔ تے اگے سیکورٹی دے سخت انتظامات نیں تے عوام دا سمندر ٹھاں ٹھاں ماردا جناب اگے مرکز چ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، ویکھو عوام آ رہی ہے تے اسیں وی پہنچ گئے آں نزدیک توں نزدیک ماشاءاللہ۔ تے سیکورٹی دے سخت انتظامات نیں جی ایتھے۔ چیکنگ پوری سٹرانگ ہے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، چیک کرو جی سیکورٹی۔ لو جی، ایہہ استقبالیہ کیمپ لگا دا ماشاءاللہ۔ کیا بات ہے، سوشل میڈیا صارفین کیمپ جی ماشاءاللہ۔ کیا بات ہے جی، کیا بات۔ ماشاءاللہ، ویکھو جی، ہر پاسے جناب عوام ہی عوام ہے تے انتظام بڑا وڈا ہے، بہت بڑی جگہ گھیری دی ہے ماشاءاللہ۔ ایتھے اوہناں لنگر کرایا پہلے تے فیر اگے جناب محفل دے پنڈال دے وچ برکتاں سمیٹن جاؤ، کیا بات۔ تے ہن اندر جا رہے آں اسیں وی، رستہ اک ہی اوہناں نے کھولیا۔ لو جی ماشاءاللہ، گیٹ دے اندر انٹر ہو گئے آں اسیں۔ ماشاءاللہ جی، انتظام، عوام دا سمندر جناب ٹھاٹھاں ماردا ہویا ماشاءاللہ۔ تے ہر پاسے عوام۔ کیا بات ہے جی، اتنا بڑا اجتماع ہے، کیا ہی بات ہے ماشاءاللہ۔ تے اسیں ہن جانا وضو کرن، پہلے وضو کر لئیے ماشاءاللہ، کیونکہ اوہ پہلے وی اسیں باوضو ہاں، لیکن فریش اک واری تازہ کر لئیے وضو۔ لو جی، وضو الحمدللہ تازہ کر لیا جی اسیں ماشاءاللہ۔ تے ہن جناب ایتھوں منظر پورا جناب سین سائیڈ منظر ویکھن والا جی پورے مدرسے دا، عدالت المصطفیٰ ماشاءاللہ۔ چیک کرو کنا خوبصورت ماحول ہے، بلڈنگ کیسی ہے ماشاءاللہ، سوہنی بلڈنگ ہے۔ تے ہجوم چیک کرو ماشاءاللہ۔ عوام دا سمندر ماشاءاللہ برکتاں سمیٹن آیا دا ہے، نور دیاں تجلیاں برسن ڈیاں ماشاءاللہ ایتھے۔ لائیو جی لائیو ماشاءاللہ، اسیں وی پہلی واری آئے جی ایتھے۔ تے کنا خوبصورت ہے ماشاءاللہ بلڈنگ، کیا نقشہ ہے یار ماشاءاللہ۔ تے اجتماع شروع ہے جی، حضرت صاحب خطاب فرما رہے نیں ماشاءاللہ۔ ٹھیک ہے جی، تے عوام دا سمندر آیا دا ہے۔ کیا ہی بات ہے یار، اینا انتظام کیتا دا ہے، اینی عوام نوں کنٹرول کرنا ماشاءاللہ بڑی گل ہے۔ تے اسیں وی آئے دے آں برکتاں سمیٹن ماشاءاللہ۔ اللہ تعالیٰ قبول کرے۔ تھلے بیسمنٹ وی بنی ہوئی ہے تے ماشاءاللہ بلڈنگ چیک کرو، کیا بات ہے یار، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ الحمدللہ نماز وی پڑھ لئی ہے اسیں۔ ماشاءاللہ جی، ایہہ پلانٹ وی لائے دے نیں سائیڈاں تے، تے کنا سوہنا خوبصورت، ہر چیز اپنی اپنی جگہ چمکاں مارن ڈئی اے یار، کیا بات۔ ایہہ سامنے حضرت صاحب دا خطاب ہو رہیا جی، ماشاءاللہ۔ خطاب جاری اے، اجتماع جاری اے، ماشاءاللہ۔ نور دیاں تجلیاں برسن ڈیاں نیں جی ہر پاسے، کیا بات۔ ٹھیک اے جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ یہ کام نہیں کرو گے تو تمہیں مٹا دیں گے تمہارے۔ کیا بات اے جی۔ تے اسیں وی برکتاں سمیٹن آئے آں ایتھے، تے باقی تہاڈے تعاون نال ای اے، تہاڈی سپورٹ نال اے۔ تسیں وی دعاواں چ یاد رکھنا سانوں، ٹھیک اے جی۔ اس کے لیے کوئی مشکل نہیں ہے۔ 313 ممالک کے اندر یہاں عددی قلت اور کثرت، یہ بھی کوئی معنی نہیں رکھتی۔ ایہہ ساری بلڈنگ جیہڑی نظر آ رہی اے نا ایتھوں، ساری ادارۃ المصطفیٰ دی اے جی۔ اوہ سامنے نویں جناب اے جیہڑا نا ایہہ بنن ڈیا وا ہاسٹل، کہ جیہڑے ٹیچر ایتھے پڑھاندے نیں بچیاں نوں، ماشاءاللہ اوہناں the family واسطے ایتھے ای اوہناں نے انتظامات کر دتے نیں۔ تے باقی تسیں نال نال رہنا، انشاءاللہ تہانوں وزٹ کرانے آں مزید۔ اجتماع جاری اے فی الحال۔ تے ٹھیک اے جی۔ لو جی، ماشاءاللہ جی، حضرت صاحب خطاب کر رہے نیں، اجتماع جاری اے، ماشاءاللہ، کیا بات۔ ظالم ہوں اور نیچے کا عذاب یہ ہے، تمہاری اولادیں نافرمان ہوں، تمہارے ماتحت نافرمان ہوں۔ تو اس وقت اوپر اور نیچے کے عذاب میں ہم جکڑے ہوئے ہیں، سختی کے ساتھ جکڑے ہوئے ہیں۔ اور ہر آنے والا لمحہ اور ہر آنے والی ساعت ان زنجیروں کو اور سختی کے ساتھ ہمارے اطراف میں جکڑ رہا ہے اور ہمیں سانس لینے کی اجازت بھی نہیں ہے۔ تو آج امت مسلمہ جس حالت میں ہے، تو ہمیں پھر اپنے حصے کے کام کو تو کسی صورت نہیں چھوڑنا چاہیے۔ خلافت کے حوالے سے بات ہو رہی تھی تو مجھے ایک واقعہ یاد آیا۔ بغداد کے اندر ایک بڑھئی تھا۔ ماشاءاللہ، اسیں لنگر خانے آ گئے آں تے چیک کرو جناب انتظامات، ماشاءاللہ اینیاں دیگاں یار ان گنت۔ ماشاءاللہ، لنگر خانہ جی، ایتھے یعنی کہ کچن لا لو کہ ایتھے لنگر پکایا گیا، کھانا عوام دا انتظامات کیتے گئے نیں اوہناں واسطے، اوہناں نوں کھانا کھلان واسطے۔ تے ماشاءاللہ جی، کیا بات اے یار، بڑا انتظام اے یار ماشاءاللہ۔ اخیر تے بڑا پروٹوکول اے، بڑی جگہ کور کیتی دی اے، بڑا وڈا انتظام اے ماشاءاللہ۔ عوام دا سمندر، اوہنوں اپنا کنٹرول کرنا، اوہناں نوں کھانا کھلانا بڑی گل اے یار۔ ایہہ لنگر جا رہیا ماشاءاللہ۔ ماشاءاللہ، اچھی سیکورٹی، اچھے انتظامات۔ تے اسیں وی ہن لگے آں کھانا کھان، لنگر کھان، لنگر کرن لگے آں۔ ٹھیک اے جی۔ کیا بات اے یار، کنے سلنڈر، گیس تے پتیلے ای پتیلے۔ بلے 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 بلے، ماشاءاللہ جی ماشاءاللہ، بڑا انتظام اے یار۔ چل لو جی، اسیں ہن لنگر کرن لئی لگے آں تے گئے نیں لنگر لین اوتھوں پرات چ پوا کے، تے ایتھے بہہ کے ماشاءاللہ اسیں وی ہن لنگر کرنا اے۔ تے تسیں ویکھیا ای اے کہ کنا وڈا انتظام اے تے کنا وڈا جناب ادارہ اے، ادارۃ المصطفیٰ، جیہدا ناں ای ادارۃ المصطفیٰ اے۔ کیا بات اے ماشاءاللہ۔ تے نور دیاں تجلیاں تے اینی عوام نوں کنٹرول کرنا، اوہناں نوں کھانا کھلانا، بڑی گل اے یار۔ اللہ تعالیٰ دے حکم نال سب کچھ ہو رہیا اے ماشاءاللہ۔ اللہ دے ولی دے دربار چ حاضری تے جناب لوک آ رہے نیں، کھانا کھا رہے نیں تے برکات حاصل کر رہے نیں ماشاءاللہ۔ تے اسیں وی آئے دے آں الحمدللہ ایتھے۔ لو جی، ایہہ بھائی بہہ گئے نیں ساڈے تے لنگر واسطے ماشاءاللہ، تے لنگر وی ماشاءاللہ آ گیا۔ ایہہ حافظ صاحب لنگر لے کے آئے نیں ایہناں دا۔ کیا ہی بات ہے جی، ماشاءاللہ، لنگر دی کیا ہی بات ہے۔ مزیدار کم، مزیدار۔ لو جی، لنگر الحمدللہ کر لیا تے اجتماع وی جیہڑا نا اوہ ختم ہو گیا، دعا ہو گئی اے، اجتماعی دعا ماشاءاللہ، تے اسیں وی اوہدے وچ ہو گئے آں شامل۔ اللہ تعالیٰ قبول کرے۔ ٹھیک اے جی، تے ہن تہانوں چیک کرائیے ایہناں دا کچن کہ ایہہ ویکھو جناب، کنے چلھے نیں یار جوائنٹ کیتے تے ماشاءاللہ، تے کنا وڈا انتظام اے۔ تے جتھے لنگر تیار ہویا اے، کھانا اینی عوام واسطے ماشاءاللہ، کنے کنے وڈے چلھے نیں جی، چیک کرو وزٹ۔ ماشاءاللہ جی، ایہہ تے دیگاں تے سلنڈر تے کیا بات اے یار، اینا وڈا انتظام اے ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ہر پاسے جناب پتیلے تے دیگاں تے یار، کیا ہی بات اے یار۔ سبحان اللہ جی، ماشاءاللہ، اللہ تعالیٰ برکت پائے مزید تے مزید ترقی کرن، ایتھے سٹوڈنٹ زیادہ توں زیادہ آن۔ اللہ تعالیٰ مزید برکتاں، ودھے پھلے عدالت المصطفیٰ تے ایتھے سٹوڈنٹ پڑھن، حافظ بنن، عالم بنن۔ ماشاءاللہ، کیا بات اے۔ اجتماع ہو گیا جی ختم۔ عوام دا سمندر ماشاءاللہ گیٹوں باہر آ گئی اے عوام، تے رش بہت زیادہ اے۔ تے ایہہ دسترخوان لگا ہویا جے، عوام لنگر کر رہی اے ماشاءاللہ۔ کیا بات اے، انتظام چیک کرو جی۔ عوام لنگر کھا رہی اے، انتظام وسیع و عریض، دسترخوان لگے دے نیں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، کیا بات اے یار۔ اوہ بلڈنگ اے عدالت المصطفیٰ دی، ماشاءاللہ، کیا بات اے، اتنا بڑا۔ عوام چیک کرو جی، جا رہی اے ہن، اجتماع ہو گیا ختم، اختتام پذیر تے ماشاءاللہ عوام دا سمندر تے عوام ہن جا رہی اے اپنے گھراں نوں۔ ٹھیک اے جی، تے ہن نماز عصر دا ہو گیا ٹائم، نماز عصر ہو گئی اے تے اوہ نماز الحمدللہ اسیں ادا کر لئی اے مدرسے دے اندر۔ تے چلیے جی نماز پڑھن۔ ماشاءاللہ جی عوام، کیا بات اے۔ تے مدرسہ پورا منظر ماشاءاللہ مدرسے دا۔ تے نماز عصر پڑھ لئی اے اسیں وی۔ ٹھیک اے جی، نماز پڑھ لئی ہن عصر دی۔ لو جی، ایتھے حضرت صاحب دا سٹیج سی، ماشاءاللہ کلوز ہو گیا سارا سسٹم۔ کیا بات اے۔ تے ایہہ سکرین لگی ہوئی سی LCD۔ ماشاءاللہ جی، اتنا بڑا اجتماع تے اینا وڈا جناب بلڈنگ سسٹم، کیا بات اے۔ ماشاءاللہ اختتام پذیر ہو گیا تے اسیں وی چلیے ہن پنڈ نوں۔ ٹھیک اے جی، تے جناب ایہہ دکاناں نیں ایہناں دیاں، فاسٹ فوڈ شاپ۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، بلڈنگ چیک کرو جی، کیا بات اے، لائیو مناظر اجتماع دے۔ تے اسیں وی ایہدے شامل ہو گئے آں الحمدللہ، تے اللہ تعالیٰ قبول کرے۔ ٹھیک اے جی، تے نماز ظہر تے نماز عصر ایتھے الحمدللہ ادا کیتی جے اسیں اج۔ تے ہن جناب اسیں ایہدے نال ہی اپنے ولاگ دا کرنے آں اینڈ۔ تے اینا کچھ ہی اسیں وکھا سکنے ہاں، کیونکہ سیکیورٹی بہت ہی سخت اے تے حضرت صاحب تک ساڈی رسائی نہیں ہیگی، کیونکہ رش بڑا اے۔ ہن اسیں سٹیج توں دور ہاں، جنا کو وکھا سکنے ہاں اوہ اسیں وکھایا تہانوں۔ ٹھیک اے جی، تے اللہ تعالیٰ قبول کرے ساڈی حاضری نوں وی، تسیں وی دعاواں چ یاد رکھنا اے۔ تے ٹھیک اے، فیر ایہدے نال ہی اج دا اختتام کرنے آں ولاگ دا اسیں، تے ہن چلیے اسیں وی پنڈ نوں۔ ٹائم کافی ہو رہیا اے تے سفر وی ساڈا لمبا اے۔ تے ٹھیک اے جی، اگلے ولاگ چ انشاءاللہ ہوئے گی ملاقات۔ تے اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال تے سانوں وی رکھنا دعاواں چ یاد۔ ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے۔ تے ٹھیک اے فیر، اللہ حافظ، السلام علیکم۔